تنهرهما وقل لهما قولا كريما سبحان اللہ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وقال النبي صلى الله تعالى عليه وسلم إذا ذكرت ذكرت معي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا الپڑھو چھے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه وجبروا جا صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمین ماں ہی تا گھر میں تھی رونق ہے میرا بخت عروج ڈبا رہی سبحان اللہ میرے نالی ساتھ دعا مادا ہر موسم چیتر بہار ہے ذوق ودری سبحان اللہ لاؤ بیٹے ماں ہی تا گھر میں تھی رونق ہے میرا بخت عروج ڈپا رہی میرے نالی ساتھ دعا مادا ہر موسم چیتر بہار ہے ماں دیکھ کے پڑھ دی ہے بسم اللہ اے مادا وکھرا پیارئی اکرم غم دے طوفان وچوں لنگویں دی بیڑی پارئی سبحان اللہ اکرم غم دے طوفان وچوں لنگویں دی بیڑی پارئی ماں پالے چائے کھڑائے پڑھائے پتر نوکری نال گئے وکے پیو ماں کو چھوڑ جت بیغم آکھے ہوں شہر وچ ون ٹکے بے وفا اولاد نہ پھیرا پایا ماں دیکھن لئی بے سکے اکرم جنہ قدر نہ کی دی پیو ماں دی ود کھاسن در در دھکے اکرم جنہ قدر نہ کی دی پیو مادی ود کھاسن در در دھکے تڈا بخت اقبال دی بھل بھل ہئی جڈا گھر وچ جیندی ماں ہئی جت پیر ہووی ات خیر ہووی دیندی امنی روز جو آئی ہن خوشیاں استقبال کرے نیا دکھ غم دی نا پرواہی ماں مر گئی اکرم مک خوشیاں گیاں ماں ہائی تا شان بھی آئی ماں مر گئی اکرمی مک خوشیاں گیاں ماں ہائی تا شان بھی آئی مرن تو پہلے خدا چا مہربانی کرے چم گھنو او در جتھاں جبریل دربانی کرے زندگی ہے چند روز نیوں چل سر اٹھا اٹھا کر خدا نے یہ نقشے ہزارہ مٹا دیے ہیں بنا بنا کر سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت میرے نہایت واجب الاحترام برادران اسلام بزرگوں دوستوں بھائیوں دعا ہے اللہ سونا تواڈی میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے سارے پیارے محسن پیارے بھائی قبلہ مار قاسم قبلہ مار ناصر صاحب مار جعفر صاحب مار سلطان صاحب عمران صاحب اللہ انہاں بھائیاں دی والدہ مرحوماں دی قبر دے کروڑاں رحمتاں دا نزول فرما سارے آکھو چا آمین آمین دا معنی تھیندے اللہ سے قبول فرما یہ سارے دوست احباب آئے بیٹھے ہو کوئی ہو جی بختہ والی زبان ہو سی جنہیں منہ آمین دا لفظ نکل سی اللہ ان دے برکت نال سارے دی آمین قبول فرما چکے
بندہ نہ چیز نے تمہارے سامنے اللہ دی سونی سچی لارائے بے عیب کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید 15واں سپارہ سورہ بنی اسرائیل دی آیت نمبر 22 دی تلاوت کرن دا شرف حاصل کیتے بے شمار ذخیرہ حدیث مبارکہ دے وچوں برکت واسطے ایک حدیث پاک دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا فرمے سو اللہ سونا انہا الفاظاں دا لفظی ترجمہ تشریح حق اور سچ بیان فرماون دی توفیق عطا فرماوے اللہ رب العزت سنن سناون دو بعد اساں سارے کو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے پیارے دوستو جو آیات طیبات تلاوت کیتی ہے اس کے اندر اللہ رب العزت نے اپنی عبادت دے نال نال بندے کو عبادت دی قبولیت دی سنت عطا فرمائی ہے سبحان اللہ کیری سنت ہے جنہ آیات دے اندر اللہ نے دو حکم کٹھے ارشاد فرمائے جتھا فرمائے سی وَاقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ بھئی نماز قائم کرو زکاة ادا کرو نماز ادا کرو زکاة بھی دیتی کرو انہا الفاظاں دی تشریح دے اندر بزرگاں لکھے بندہ نماز پڑھ دا ہوئے مال چو زکاة نہ کٹھیں دا ہوئے اللہ دی نماز قبول نہیں کریں دا ہے جتنا اللہ فرمائے اطیعوا اللہ و اطیعوا الرسول اطاعت کرو اللہ دی اطاعت کرو رسول اللہ دی جہرا بندہ اللہ دی اطاعت کرے تے اللہ دے نبی دی اطاعت نہ کرے اللہ سے فرمائے دے میں ان دی اطاعت کرنا قبول نہیں کریں دا جتنا اللہ سے فرمائے انشکر لی والی والدیک میرا شکر ادا کرو اپنے پیو ماں دا شکر ادا کرو تو اس آیت کے اندر اللہ سے فرمائے میری عبادت کرو ماں پیو نال پھلا کرو اللہ سبحان اللہ سبحان اللہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ سبحان اللہ ایک خطاب ایسے سونے نبی کو ہے اللہ سینہ خطاب سونے نبی کو ہے انہوں دے ذریعے سارے تک پیغام پہنچے فرمایا اے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دس دو انہاں لوگوں کو توجہ جبینہ اتنا سستیاں نہیں بنیا تواجہ جبینہ سستیاں نہیں بنیا کہ تساں غیران دے کو جھکو بتاں دے کو جھکو لات دے عزت دے کو جھکو فرمایا تواجہ جبینہ سستیاں نہیں بنیا تساں سبحانک اللہم ہوکو علامنے سبحان ربی العظیم ہوکو علامنے سبحان ربی العالی ہوکو علامنے التحیات للہ ہوکو علامنے تساں جبین ہوندے کو جھکاونی ہے جس پاک رب نے توڑی سونی جبین بنا چھوڑی ہے اللہ جدری سبحان اللہ سبحان اللہ جائیں تو کو سونا بنائے سجدہ ہوکو کرنے اگر سنو فرمایا اگر چاہ دے ہو کہ سارے سجدے قبول تھی پومن رکوع قبول تھی پومن تسبیحات قبول تھی پومن نیکیاں قبول تھی پومن خیراتاں قبول تھی پومن اللہ فرمائے دے محبوبہ دس دے انہا لوگوں کو جہاں بندہ چاہ دے کہ ساری عبادت قبول تھی وے وہ عبادت میں اللہ دی کرے وَبِالْوَالِدَيْنِ احسانا بھلا پیو مانال کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جو ہے یارو ایسے پاک ہستیاں دہن اللہ سے فرمے دے عبادت میں نہیں کرائے قبولیت دی سنت ماں پیو دی خدمت ہے انہاں دے نال اچھا پھلا کرائے لفظ احسان دے اندر قبلہ علامہ صفوری صاحب لکھے لفظ احسان دے اندر فرمایا ماں پیو دی دوائی دے انتظام کرنا ماں پیو دی لباس دے انتظام کرنا فرمایا انہاں دی خوراک دے انتظام کرنا بابے دے رشتہ داراں نال اچھا برتاؤ رکھنا اماں دے رشتہ داراں نال اچھا برتاؤ رکھنا فرمایا نانکیاں نال بھی اچھا برتاؤ رکھنا ڈاڑکیاں نال بھی اچھا برتاؤ رکھنا یہ لفظ احسان دے اندر شامل ہے اللہ فرمائے دے جرا چاہدے عبادت قبول تھی وے میں رب حکم دینا عبادت میں نہیں کرو اپنے ماں پیو نال احسان کرائے فرمایا وال تساں جیویں آسو جنت دے اٹھے دروازے کھلے ہو سے سبحان اللہ سبحان اللہ میرے بھائیوں نے اپنے والدین دی بڑی خدمت کی دیئے سجنوں اللہ قرآن فرمائے اپنے ماں پیو نال پھلا کرو ماں پیو نال احسان کرو ماں پیو دی خدمت کرو آؤ قرآن کو پوچھ دیا ہے کیرے دور خدمت کرنی ہے جوانی ہے تو ماں پیو آپ کما سکدن آپ کھا سکدن آپ پکا سکدن اللہ سے قرآن جنسے
فرمایا وَبِالْوَالِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فرمایا انہاں دوہاں وچوں اگر ایک بڑھڑا تھی گئے بابا بڑھڑا تھی گئے یا اماں بڑھڑی تھی گئی ہے فرمایا انہاں دوہاں وچوں ایک بڑھڑا تھی گئے یا دوہائی بڑھڑے تھی گئے جوانی وچ انہاں کو مدد دی لوڑ کہنا آئی اجے بیمار تھی گئے تکلیف آ گئی ہے اپنے ہاتھ نال گلاس پانی دا نہیں چاہ سکدے لوٹا پانی دا نہیں بھر سکدے فرمایا وضو کروے سی پانی بھر کے لوٹا بھر کے پیش کرے سی مصلی بچھا دے سی کعبے دی سمت دسے سی فرمایا جیرا بندہ بڑھے پہ دی وجہ نال اپنے ماں پیو دی خدمت کرے یا بڑھے پہ دی وجہ نال ماں پیو ایسا الفاظ الواوے بندے دی مزاج دے خلاف گزر ونے پتر دے مزاج دے خلاف گزر ونے فرمایا اللہ سے حکم دے دے فرمایا ایسا الفاظ الواوین کہ تیرے برداشت نہ دیوے تیرے مزاج دے خلاف ہوئے مگر میں رب دے طرفوں حکم ہی افیوں ولا تنہرہما تو اف تک بھی نہ علامی گرج کے جواب نہ دیوی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مولا کیویں بولوں پیو ماں دے سامنے اف تک بھی نہیں علاونا بزرگ فرمیندن بابے دے سامنے پتر اکھ وچ اکھ پا کے نہ دیکھے اگر ٹر دے وینن استاد دے شگرد کٹھے پہ وینن شگرد کولو استاد کولو شگرد دو قدم پیچھا ٹورے فرمایا اگر بابا دے پتر کٹھے ویندے پین ایک قدم پیچھا ٹورے تاکہ پتہ چلے جرا اگوان دا پے بابا ہے اندہ درجہ آلائے جرا پچھوان دا پے پترے مسلمانوں بزرگان دین لکھی اگر بابے نال گل کرنی پائے ونے فرمایا بابے نال گل کرنی ہوئے اکھ وچ اکھ نہیں پاونا ہکو کم میں اما کے کر جا بابا دے نہ کر فرمایا اون اولاد واسطے مسئلہ بن گئے ہو کیویں کریں بزرگان دین لکھے اگر گال محبت دی اگر گال محبت دی تو اما دی گال مننے اگر گال شریعت دی تو بابے دی گال مننے سبحان اللہ سبحان اللہ وجہ ہے سبحان اللہ اللہ اکبر وَكُلَّهُمَا قَوْلًا کریما جدڑ بھی ماں پیو نال بولو کلی اممہ دا ذکر بھی نہیں اس آیت کے اندر ابے دا ذکر بھی ہے فرمایا جدڑ بھی اپنے ماں پیو نال بولو لوگوں ملکوں سرداروں خانوں میں کوئی تلیوانٹ میں بات نہیں کریں دا اللہ دا قرآن ہے 15واں سپارہ ہے سورہ بنی اسرائیل ہے آیت نمبر 22 ہے ہر گھرچ قرآن مجید ہے جیراوی تکیں عقیدے دے لکھے ہویا ترجمہ اٹھا کے دیکھو ہر عقیدے والے دا ذمہ دارا ہر کئی میں لکھے ہوئے کلہما قولا کریما فرمایا جدڑ بھی ماں پیو نال بولو مٹھے لے جے نال بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ اکبر میٹھے میٹھے لے جنال بولو گھرج کے نہیں بولنا ماں پیو دے سامنے ہون دیکھو رب قرآن حکم دیتے تو علی عبادت تاں قبول دی سی اگر ماں پیو دی خدمت کرے سو انہاں کو راضی رکھ سو علامہ ابن اسحاق رحمت اللہ تعالی بزرگن بہت بڑے اللہ دے نیک بندن ولی تھی گزرین آپ دہلی دے علاقے دے اندر تشریف فرمائن مدرسہ پڑھین آپ دے ایک شگرد بہت دور ہیں انہوں نے رات کو خواب ڈٹھے میرے استاد دی داڑی دی اندر موتی پہ چمک دن ہیرے پہ چمک دن سویر تھئیے ڈاچی تیار کی دیئے استاد دی داڑی وچ میں ڈٹھے خواب وچ موتی چمک دن ہیرے چمک دن شالا خیر ہوئے استاد کو خواب وچ ڈٹھے ونیا پوچھاواں سلام دعا کراواں سفر شروع کیتے بئی دیوار ون پہنچے استاد نال مسافت ہے سلام دعا تھئیے علامہ ابن اسحاق رحمت اللہ تعالیٰ فرمیدن پترا کیویں لنگ گئی استاد جی شادی نماز پڑھیے دعا دی زندگی دی خیر و برکت دی دعا کی دیئے
آقا دی ذات درود پڑھدا سمپیا تہجد دا ویلا قریب تھائے خواب وچ تواڈی زیارت تھئیے میں ڈٹے تواڈی داڑھی وچ موتی پہ چمک دین ہیرے پہ چمک دین جوہرات پہ چمک دین استاد جی دل وچ خوف پیدا تے انشاءاللہ خیر ہوے میرے استاد تو انشاءاللہ خیر ہوے میں ڈاجی تیار کیتی ہے سفر شروع کیتے اج تواڈی زیارت واسطے حاضر تھیاں بچڑا کیڑے ٹائم خواب ڈٹاوی فرمایا تہجد دا ویلا آئی فرمایا میرا پترا جو ڈٹھئی حق ڈٹھئی کل میں جلے تہجد دی نماز ادا کرن واسطے آیا فرمایا پانی گرم کر کے اماں دا وضو کرواون واسطے آیا میں جو جیویں اماں دے قریب آیا میرے دل رکھے اماں دے قدماں دے بوسا گھنا فرمایا میں اپنا منہ اماں دے قدماں دے رکھے میری داڑھی اماں دے قدماں کو لگیے اماں دے پیراں دے تلے جرے مٹی دے ذراتن وہ میری داڑھی وچ آئین میرا بچہ جرے تے خواب وچ میری داڑھی تے ہیرے تے موتی ڈٹھے نی دراصل ہیرے تے موتی بے نانی اماں دے قدماں نال لگی ہوئی مٹی نظر پئی آندی ہوئی نعرہ تکبیر نعرہ رسالت عظمت والدین علماء حق اہل سنت زندہ توجہ ہے اللہ داڑھی نال ماں دے پیر صاف کرنا تا دور دی گال ہے کریں گھٹنا ہی نصیب نہیں تھیا حضور علیہ السلام فرمائے ترائے کم مرن تو بعد جاری ہیں ترائے کم مرن تو بعد جاری ہیں فرمایا ایک کم میں صالح اولاد نیک اولاد جرا چھوڑ گئے نا تے وہ قرآن پڑھ دے نماز پڑھ دے استغفار پڑھ دے تسبیحات پڑھ دے فرمایا بابے دے روح کو ثواب پہنچیں دے فرمایا اے ایسا عمل ہے پیو ماں مر گئے عمل رکیا کہنی فرمایا اے ثواب انہاں دے خاطے درج تھیندا رسی دوجی چیز سونے نبی فرمایا صدقۃ الجاریہ فرمایا کہیں سڑک بنوائیے کہیں مسجد بنوائیے کہیں ہسپتال بنوائے کہیں نلکا لوائے یعنی او کم کر گئے جرا عوام کو فائدہ تھی وے اللہ دی مخلوق کو فائدہ تھی وے اور بے لوس کر گئے دل وچ کوئی لالچ کہنا آئی نہ ووٹاں دی لالچ چاہیے نہ کوئی ڈگری دی لالچ چاہیے کوئی لالچ کہنا آئی اللہ دی رضا واسطے کر گئے فرمایا او مر گئے نیکی دی بنیاد رکھ گئے جتنا عرصہ لوگ فائدہ چیندے راسن مرن والا دے خاطر ثواب درج تھیندا راسن سبحان وجہ ہے تریجی چیز سونے نبی فرمائے علم نافع نفع دیون والا علم جرا چھوڑ گئے کوئی کتاب لکھ گئے قرآن دا ترجمہ لکھ گئے یا کہیں کو کلمہ شریف پڑھا گئے کہیں کو نماز یاد کرا گئے کہیں کو غسل دے فرض ڈسا گئے میاں ترائے فرض غسل دے جیرا بندہ غسل دے ترائے فرض ڈسا گئے فرمایا ترائے دفعہ غرارے کرنا ترائے دفعہ نک پانی پاونا پورے جسم کو ترائے دفعہ ترچ کرنا فرمایا غسل تھی گئے وضو تھی گئے اگر ایو کچھ کہیں کو ڈسا گئے یا ایو کچھ ڈسا گئے کہ میاں وضو دے 4 فرض ہیں پہلا فرض پورا چہرہ دھونا دوجا فرض ارکا سمیت دوئے بازو دھونا تیجا فرض فرمایا اپنے سر دا مسا کرنا چوتھا فرض گٹا سمیت دوئے پیر دھونا جیرا بندہ ایو کچھ کہیں کو ڈسا گئے فرمایا جتنے بندے عمل کرے دے راسن او ڈساون والا مر گئے ان دے خاطر ثواب درج تھیندا راسی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں میرے پاک محبوب فرمائے پیارے صحابہ 4 بندے دنیا دے اندر ایو جہن فرمایا اجن انہاں کو موت آئی کہنی عالم دنیا چھوڑیا کہنی عالم برزخ دیرا لایا کہنی اللہ پاک نے انہاں دے جینے جی فرمایا جنت اچ محل تیار کر چھوڑے صحابہ کرام پوچھے یا رسول اللہ یا حبیب اللہ فدا کا امی و ابی سونیا او 4 بندے کیرا کم کریں لجپال نبی فرمائے پیارے صحابہ انہاں 4 بندیاں وچوں پہلا بندہ ہوئے تے او جرا کم کریں دے او کم اے لجپال نبی فرمائے پیارے صحابہ جس آدمی نے اپنی زندگی دے اندر اپنے ماں پیو دی جوانی پاتی ہے بڑھے پاپا دے تے انہاں دی خدمت کی دیئے میں محمد فتوہ پیا دینا فرمایا بھاویں او کئی قوم دائے کئی برادری دائے
رنگ دا گورا ہے کالا ہے چھوٹا ہے وڈا ہے فرمایا جس بندے نے اپنے ماں پیو دی عزت خدمت کی دیئے اجن جیندہ ودے عالم دنیا دے اندر عالم برزخ آیا کہنی اللہ اندے واسطے جنت جو محل تیار کر چھوڑے سبحان اللہ مبارک بات مستحق کے نوجر ماں پیو دی خدمت کریں اصلا ڈسپرین دی گولی گھن دوں نا قبلہ خان صاحب تا ماں پیو کو والے احسان جت لینے ہیں ایک ڈسپرین دی گولی 100 روپے دی اگر کی دیا ہیں اما صاحب نے کمائی نال تے کو دوائی گھن دی تھی سونے نبی دا فرمان ہے یہ نہ دیکھو کہ یہ نکمہ جہاں بندہ بیان بیٹھا کریں دے یہ دیکھو فرمان کے اندر بیٹھا سنے سونے نبی فرمائے جس آدمی نے بھامے قوم دا کوئی ہے قصب کوئی کریں دے چھوٹا ہے وڈا ہے امیر ہے غریب ہے لجپال نبی فرمائے جس بندے نے اپنے ماں پیو دی عزت کی دی ہے خدمت کی دی ہے اجن مویا کہیں نہیں وہ یارو کوئی بھی پھینکتا دکھاؤ جیرا اتنا نقد منافع ملتا ہوئے لجپال نبی دی رحمت کو ماؤ جائیے فرمایا جیرا بندہ ماں پیو دی عزت خدمت کرے سی اجن مرسی کہنا پہلے جنت گھر بنوے سی وجہ ہے اگر تو کو یہ سمجھ نہ آوے تو ولی دیکھو یہود و نصارہ دا کلچر اٹھا کے دیکھو یہود و نصارہ دا جنہ لکھے کہ ماں پیو بڑھڑا تھی ونجے کو گھر نہ رکھو اٹھاؤ کلچر اٹھا کے دیکھو جڑے پڑھے لکھے ہوئے بیٹھے ہو آج ہی دور ہے چل دا پائے آدن پیو بڑھڑا تھی ونجے گھر نہ رکھو اما بڑھڑی تھی ونجے گھر نہ رکھو انہاں دی بوڑھے پہ دے جراثیم ہیں بچہ میں پھیل دے بال بیمار تھینن بالا میں مری آویں دی یعنی بال مر وینن وڈے میں مری آویں دی بندے مر وینن انہاں دے وال کیا ہے حکومت طرف کوارٹر مل دن انہاں حکومت طرف ملازم مل دن فرمایا بڑھڑا ماں پیو او علیحدہ کوارٹر اچ پہنچ دے تے ملازم انہاں دی خدمت کریں دے کھڑن اے پتر جرا ہے اے ملازم کو تنخواہ دیندا کھڑے سجنوں اللہ دی عزت دی قسم ہے یہود و نصارہ دا کلچر اٹھا کے دیکھو او بڑھڑے ماں پیو روندے بیٹھن اپنی اولاد کو دیکھن واسطے اپنے پوتریاں دے چہرے دیکھن واسطے او سنیا مبارک بات مستحقی وے لجپال نبی ملے اے دیکھو یہود و نصارہ دا کلچر ہے انہاں قانون بنائے انہاں لکھے کہ ماں پیو بڑھڑا تھی وے گھروں کٹ چھوڑو بیماری آندی ہے ادھو محمد دا قانون ہے فرمایا ماں پیو بڑھڑا تھی وے گھروں نہ کٹھائے انہاں دی عزت کرائے خدمت کرائے اللہ تو آپ کو ہی دو بھلا عطا فرمے سی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ماں پیو دی خدمت کرے سو اللہ روزی برکت فرمے سی یہ یہود و نصارہ توارے میرے کو لوگ گڈی چھوٹے ہیں انہوں نے گڈی چھوٹی ہے یا انہوں نے بنگلے چھوٹے ہیں انہوں نے رقبے پیسے انہوں نے بینک بیلنس تھوڑے ہیں توارے سارے کو لوگ زیادہ ہیں زیادہ لیکن سجنوں کہ سونے نبی دا کلمہ جو نصیب نہیں کیا ایک کلمہ دی برکت ہے اللہ جبال نبی دی مہربانی ہے اساں ساری زندگی حضور دا احسان لہوں نہیں لہا سکتے دیکھو یہود و نصارہ چہرہ انہاں دا سونا حسن وچ زیادہ پیسے وچ زیادہ رقبے وچ زیادہ لیکن ماں پیو دی خدمت تے عزت بڑھے پہ نہیں کریں دے وہ آدھنے بڑھڑے تھی گن انہاں دی وجہ کو بیماری پھیل سی اے انہاں دے قانون ہے لیکن پاک محمد دا قانون ہے جنہاں ماں پیو بڑھڑا تھی وے گھروں نہ کڑھائے انہاں دی عزت کرائے انہاں دی خدمت کرائے فرمایا اللہ تواڈے رزق وچ برکت پیسی تے جینے جی اللہ تواڈے واسطے جنت وچ محل تیار کر چھوڑے سی سبحان اللہ سبحان اللہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں سونے نبی دا بڑا احسان ہے کہ لجپال نبی اما پہ دی قدر دسائیے آکھو نا سارے بت پرستی کو لو بچائے در در دے ٹھوکرہ کو لو بچائے ایک رب دے سامنے سجدہ کروائے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ عرض کریں سونیا دوجا کون بندہ ہے جن دے واسطے جینے جی جنت جو محل تیار تھی گئے سنو سجنو حدیث مسلم شریف دے اندر موجود ہے لجپال نبی فرمائے جن دی اولاد زیادہ ہوئے سنو اولاد والے بیٹھے ہو لجپال نبی فرمائے جن دی اولاد زیادہ ہوئے
دھیاں پتر زیادہ ہوویں فرمایا سارا دی محنت کرے مزدوری کرے اولاد کو حلال دا لقمہ کھواوے کہیں دا دل نہ دکھاوے نہ شراب دا پیسہ کھواوے نہ جوئے دا پیسہ کھواوے نہ سود دا پیسہ کھواوے سجنوں معصوم بچے نے نہ کو کیا پتا بابا کدو کمائے لجپال نبی فرمائے جس بندے نے اپنی اولاد کو حلال دا لقمہ کھوایا جینا بھی اولاد کو حلال کھوے سی انہیں جینے جی رب جنت جمحال تیار کر چھوڑے سی سبحان اللہ میں کو پتہ ہے جی تقریر لگ دی تا کوڑی ہے لیکن سونے نبی دا فرمان سناونا دا ہے کہ بلا میرے یار حاجی بشیر صاحب سچی گالے نہ کوئی ویل لے سی نہ کوئی داد لے سی اگر اوکھی تقریر سنے سو لیکن سونے نبی دا فرمانے اچھا بزرگ فرمیدن کوڑا شربت ہوئے نا جرے تا چھوڑایا لی وستی مل دے فرمایا پی گنو حلق کے کڑواٹ آن دیئے منہ اچھ کڑواٹ آن دیئے لیکن اندر پہنچ بنجے سفرائی ختم دا جرکانی ختم اللہ جدری سبحان اللہ بے شک کوڑی تقریر لگ سی سونے نبی فرمائے جیڑا بندہ اپنی اولاد کو حلال کھوے سی صحابہ کرام دی زندگی دیکھو صبح دی نماز پڑھیے حضور دے بچوں صحابی تے جلدی نال اپنے گھر پہنچے بئی دیواری میں ایک صحابی نہ کہ سونا تھوڑا غلام ہے تے نماز تھوڑے بچوں پڑھتے دعا نہیں منگتا جلدی چلا ویندے حضور فرمایا ابو دردہ خیر دے جلدی چلا ویندے سارے بچوں بانے ذکر نہیں کریں دا اتو ایک بزرگاں نے ایک مسئلہ بھی لکھے فرمایا حضور دے زمانے وچ بھی پہلی صبح دی نماز ذکر تھیندا ہا سبحان اللہ اگر نہ تھیندا ہوئے تو حضور اے نہ فرماوے نا ابو دردہ ذکر نہیں کریں دا باندھا نے دعا نے منگدا خیر دے معلوم تھیا حضور دے زمانے زہری حیاتی دے اندر صبح دی نماز تو بعد ذکر بھی تھیندا ہا دعائی تھیندی ہے حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے غلامو گل مکوں صحابہ کرام دا عقیدہ دیکھو حضور فرمایا ابو دردہ خیر دے اکر سونیاں ساون دا مہینہ ہے ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی ہے تے روزانہ ٹھڈی ہوا چل دیئے وڈے ویلے کو میرے گھر دے قریب جیرا گھر نے ہو یہودی دے ان دے گھر دے وچ کھجی دا درخت دے تے ان دا سارا جھکاؤ میرے ویڑے وچ سونیاں ہوا دے ذریعے پنڈوں کو ہوا لگ دیئے او ساون دے مہینے وچ پنڈوں ڈھانین میرے ویڑے وچ آ پہنچن میں جلدی جلدی چلا وینا نماز پڑھ کے مطلب میری اولاد اٹھے کوئی ایک پینڈ چاہ کے کھاوے میں او پنڈوں کٹھا کرے نا تے یہودی ہمسائے دے گھر پوچھے نا سونیاں اس واسطے جلدی چلا وینا مسلمانوں سنو صحابہ دا عقیدہ صحابہ کرام کوشش کریں بغیر پوچھے پینڈ بھی منہ وچ نہ وننے لجپال نبی فرمائے جیرا بندہ اپنی اولاد کو حلال دا لقمہ کھویں دے اللہ دے واسطے جنت محل تیار کر چھوڑے دے